میں فتویٰ دیتا سی کہ موبائل ٹی وی قرآن یہ وہ رکھنا کفر ہے، موبائل کفر ہے کیونکہ یہ توہین ہے۔ ایک بندہ ہوں بیٹھا ہو وہ کسی نو ننگا بہا دو، کوئی وہ جا کے پیشاب کرن لگ پو، سچی دس وہ انتہائی بےزتی ہے کہ نہیں؟ انتہائی توہین نہیں؟ اللہ دا قرآن ہوئے تے نال ننگا بندہ بیٹھا ہو، لاکھ لعنت لاکھ لعنت لاکھ لعنت۔ ایڈی بےزتی اللہ دے قرآن دی پاکاں دی، چاٹے چ کعبہ دسدا چاٹے چ ننگے انج کرو تے کعبہ دسدا، انج کرو تے ننگا ہویا بیٹھا، چخر سور دے بچے حرام دے کتے دے پترو، اسلام نال ظلم ایڈا وڈا کوئی ہوئے میں او دے نال جا کے بہ جانا، ٹٹی رکھ کے نال پھلاں دی ٹوکری رکھ لینے، نال ٹٹی دا ٹوکرا رکھ لینے۔ وہ جسلے سوال کرے کہ یہ کی رکھے ادھر نال آکھے جی کوئی نہیں، لاکھ لعنت۔ یہ فلسفہ سیکھیا جی، یہ سبق سیکھیا جی رسول شرم نہیں آندی یار۔ یہ جڑا موبائل کہندے نے، ٹی وی کہندے نے جی موبائل قرآن آندا ہے، حدیث یہ بھی تے آندا ہے، آ بھی تے آندا ہے، تسی مولوی صاحب خلاف بول دے جی آ بھی تے آندا ہے۔ او میں کہ لعنتیا تیرا یہ لفظ پہ دسدا کہ او دے وچ کلی نیکی نہیں، آ بھی آندا ہے۔ تے ہن کسے نوں روٹی دیندیاں 5-7 کھانے رکھ کے نال ٹٹی دیاں 5-7 پلیٹاں رکھ دیو، تو ہوں وہ آخ کی تو آخ بھی تے آیا صدقے جاواں تیری مہمان نوازی دوں تو صدقے جاواں اس مہمان دے ڈھیٹ ہون دے جڑا آخ ہاں جی ہاں چلو کوئی نہیں آ بھی تے ہے نا۔ یہ دوست نے اسلام دے جنہاں دے ہوندیاں دشمناں دی لوڑ نہیں، یہ ہوئی چال ہے کافر دی۔ یہ او کم مسلمان اور ذہن یعنی تعلیم تے نظام نال ذہن سازی ایسی ہو رہی ہے کہ جس دے نال خود مسلمان اسلام دے قاتل بن جائے، لہذا کافر نو قتل اسلام دی بدنامی دا داغ نہ ویکھنا پوے۔